علیہ وعلا آبائہ فی هذه الساعة وفی کل ساعة من ساعة اللیل والنہار وحفظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ورزقتا وتمتعہ فیہا طویلا یا کاشف الکرب وجہ الحسین علیہ السلام اکشف کربی وقروب المؤمنین بحق اخیک الحسین یا ابا الفضل العباس علیہ السلام نزیلو کا ہے سو متجاہت رکابی وضیفو کا ہے سو کنتو من البلاد یا صاحب العصر والزمان ادرکنی ولا تہلکنی بحق امک وجدتک سیدت النساء العالمین رب صلی علی محمد وآل محمد اجل فرجہم وشاہل مخرجہم اہل بیت نبوت تلاوت درود کریم اللہ واجب فرمائی ہے واجباً صلوات تلاوت یا رسول اللہ یا علی علیہ السلام امریض ممنین دی شفا یابی اموات دی مغفرت اپنی اپنی دعاواں دی قبولیت بانی مجلس آزاد قبولیت حوائج دی خاطر باب الحوائج خاندان تے باواز بلند صلوات اللہم صلی علی محمد وآل محمد وعجل فرجہم وشاہل مخرجہم تھوڑے ساڑے یقین اور دین مطابق ذکر پاک دے پاک وارث ذکر پاک اچھ تشریف فرمانے وارثاں دے ترام سرجی کے اکھاں بند اور درود باواز بلند اللہم صلی علی محمد وآل محمد عظیم اللہ آل نبی دی عظمت دا صدقہ دی قدر دی وقار سادات غیر سادات ازاداران محسن انسانیت دا ذکر پاکش تشریف لے آیا بانی آندے تمام مداخانہ دے فضائل و مسائب اکیر دے اجمو سخن عزت اور عظمت والی بارگاہ وچ قبول اور منظور فرما الہی آمین اتنے مظلوم دے ازادار مریض نے آون والے رات دی دکھان دی صدقہ مالک صحت کاملہ شفا عاجلہ عطا بلخص حاضرین بانیان انہاں دے خاندانہ اور جنہاں دیاں دعائیں حقیر دے ذمن بابا سید نزاکت حسین شاہ بادشاہ سرکار مومن مخصوص دی والدہ مومن دا بچہ جو بھی بیمار ان حضرت زین العابدین دے زخمان دا صدقہ مالک صحت کاملہ عطا فانی جہان چھڑ گئے مالک کبیرہ صغیرہ گناہ معاف فرما الہی آمین ذکر پاک دا ثواب بانی مجلس دے خاندان دے مرحومین دے نام اعمال اچ درج فرما موت تو پہلے ہر رضادار نو بیت اللہ دا حج جنت البقیع اور کربلا معلہ دی زیارت نصیب فرما الہی موت آ جائے مگر علی ولی اللہ پڑھن والے دا ہاتھ کسے کمینے دا محتاج نہ عالمین دے جھگڑیاں دے اختتام دا واحد طریقہ ہے عدل حق دا نظام حقیقی نافذ ہو جائے مالک اللہ وارث دے ہوندے بے وارث قوم دے حقیقی وارث پاک دے ظہور اچ تاجیل فرما استجابت دعا واسطے حدیث حجت خدا تے عمل کرو دعا دی قبولیت واسطے صلوات لازم ہے قبول ہو جائے گی صلوات اچھی اللہم صلی اللہ بسم اللہ الرحمن الرحیم قال اللہ تبارک و تعالی فی کلامہ المجید بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین صلوات اونچی آواز نال صلی اللہ محمد و آل محمد دیگر دعاواں شامل کر کے جو آج صاحب بیمار نے اس رات دا صدقہ مالک انہوں نے شفائے کاملہ صحت عاجلہ مجلس پاک جی بیٹھے وہ جی ہر چھوٹے بڑے سید امتی دے علم ہے جو آج دی مجلس پاک اس ہستی دے نام نال منصوب ہے جنہوں اللہ سچیاں دی فہرست صادق بنایا بسم اللہ صادق آل محمد پر صادق چونکہ جتنا اللہ دی نماز چو وقت ہے برآمدگی بھی ہے ماتمداری بھی ہے
تو بہت جی اس وقت زندگی چاہیے پڑھتے رویے 6ویں بادشاہ دا ذکر نہیں مکتا 83 ہجری سن ربیع الاول دا مہینہ 17 ربیع الاول جمعے دا دن صبح دی نماز دا وقت عبداللہ ابن محمد ابن ابی بکر دی پاک دھی دی جھولی حضرت محمد مصطفیٰ دی نزول تطہیر والی حویلی اچ علم دے سینے چاک کرن والے باقر العلوم دا حجرہ زندگی دراز ہو جائے مالک راضی ہو جائے اجوی بابا جی وہ کل دل آئی تو کل ڈاڈے پیران دے واس پہ گئے آج وقت تھوڑا بچیا تو میں چاہنا تھوڑے وقت ہی دیر سارا پڑھیے اجازت ہے سارے ہیں اور یہ این نماز صبح دے ویلے صداقت آسمان دا روشن آفتاب او پاک امام جائیں 14 دا مذہب ہک اپنے نام منصوب کرا لیں اے مذہب جعفریہ اسنا عشریہ 12 امام دا 14 معصومین دا مذہب ہے نام ایک دے لگ گیا اس بادشاہ دا اس عصمت والی جھولی اچ نزول ہو گیا تاریخ کیڑی آئی تھوڑی بڑی مہربانی 17 ربیع الاول اے تاریخ 2 ہستیاں دے نزول دی اور حکیم دا فعل بابا جی حکمت تو پیر حبیب شاہ جی خالی نہیں ہوندا اللہ ہے حکیم اللہ دے صفاتی نامہ جو ہے علیم حکیم علم والا بھی ہے حکمت والا بھی ہے اس 17 ربیع الاول اللہ چنی تائیں دین لے آون والا بھی 17 نو آیا پھیلاون والا بھی 17 نو آیا سلام ہے بھائی تلگن کیا بات پاک سیدہ راضی ہوں آج جتنے بھی علوم دنیا دی یونیورسٹیاں پڑھائے ویندن ان علوم نو باقاعدہ علم دے طور تے متعارف کراون والی ہستی ہے شیعہ دا 6واں امام یا علی علیہ دعوے کوئی کردہ راوے تاریخی حقیقت ہے جو روئے زمین دی پہلی باقاعدہ یونیورسٹی توجہ میرے الرکس پڑھے لکھے آباب تشریف فرماؤ پہلی باقاعدہ یونیورسٹی مدینے دے باہر مقام ابوا تے بنی گھبرائے تو نہیں بیٹھے اور اس یونیورسٹی دی بنیاد رکھن والے دا نام ہے جعفر صادق یا علی علیہ السلام پوری توجہ رکھ نام ہے بابا جی جعفر لقب ہے صادق کنیت ہے ابو عبداللہ نام دی بھی ہمیشہ کوئی نہ کوئی وجہ ہونی چاہیے مجلس سے پیغام نے بچہ دنیا تے آوے نا جی بجائے اخباراں تو تلاش کر کے کتاباں چو پڑھ کے بجیڑا وکھنے نام ٹھیک لگیا منفرد لگیا اور رکھے نا نام ہمیشہ وجہ نال رکھو کیونکہ نام دا اثر شخصیت تے ہوندے اسے بادشاہ دی کچہری یہ تک بندہ آ بیٹھے بابا جی اس دا نام لکھیا نے حریش مولا فرمایا تیرا نام کہیں رکھے رکھے جی میرے باپ تن پتہ ہے انہیں تیرا نام کیوں رکھے نہیں جی میں نے نہیں پتا کل میں اپنے پیو تو پوچھ کیا میں بندہ ٹور گیا اگلے دن واپس آیا اسا کیا جی میں والد تو پوچھے اسا کیا جی میں کدھا ہی عرب دے سفرے چے اے نام کسے کو سنے ہیں تے تم مان امام نو آکھ جو میرا باپ یاد آئی جی میں تواڈے باپ تواڈا نام جعفر رکھ دیتا ہے انہیں میرے باپ میرا نام حریش رکھ دیتا ہے چہرہ معصوم تے مسکرہ ہٹائی معصوم فرمایا تیرے پیو تیرا نہ رکھے کم علمی دی وجہ تو ہاں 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 مولا کیسی کہ کم علمی معصوم مسکرا کے فرمایا حریش ہے ابلیس دے پتر دا نام بھائی کیا بات ہے پوری توجہ رکھنا یہ ہے ابلیس دے پتر دا نام تیرے پیو تیرا نام کم علمی دی وجہ تو رکھی ہے میرے باپ علم دی ملکیت دی وجہ تو جنت دی ایک نہر دے نام تے میرا نام جعفر رکھے ہے یا علی علیہ السلام
میں بسم اللہ جنت دی ایک نہر ہے جس دا نام ہے جعفر جس تو انبیاء سیراب ہوندے جنت دیاں نہراں جنت دے بھی مختلف درجے جعفر جنت دی او نہر ہے جس تو اللہ دے معصوم نمائندے سیراب ہوندے اس نہر دے نام تے نام ہے جعفر لقب ہے صادق لسان صدق والا امام دنیا نو علوم پھیلا کے دیون والا امام اور بابا جی ظاہری عرصہ حیات اس دنیا تے آ کے اس مہمان خانے سب تو زیادہ 12 امام ہے اس امام دا قیام ہے 65 سال دی ظاہری زندگی 34 سال دا عرصہ امامت بزرگاں نو گلاں زبانی یاد ہوندیاں میں عزیزاں واسطے پیا کردا اور آج دی مجلس بابا جی آج 14 شوال نو اس سال تواڈی دعا نال میں 11 اماماں دی مجلس پوری کر لی 11 معصومین دی مجلس میں الحمدللہ پڑھ چکا یہ صرف ناشر دین مصطفیٰ نہیں محافظ دین مصطفیٰ بھی ہے توحید نو خطرہ قدم وداون اور سرکار نو علم نشر کرن دا موقع ملے بنی امیہ اور بنی عباس دی لڑائی دی وجہ تو امیہ دا زوال ہویا عباسی خاندان نو حکومت ملی بلخص منصور دوان کی بغداد دی تعمیر وچ مصروف ہو گیا دمشق تو دارالحکومت عراق لے آون واسطے دریائے دجلہ دے کنارے تے نیا شہر آباد کرن لگ گیا نویں محل بناون لگ گیا اور ویسے بھی قدرت دی حکمت آئی انہوں مصروف رکھ کے اللہ اپنا دین کائنات تے پھیلاونا شروع کر دیتا بابا جی کم از کم 30,000 70,000 تک دی روایت میں پڑھیے اپنے اپنے وقت دے علماء اور سائنسدان امام صادق دے شاگرد سکول کالج پڑھن والے کیمسٹری آج دے دور دا انتہائی ضروری علم ہے علم کیمیا اس دی بنیاد رکھن والے شیعہ دے 6ویں امام جہاں کیمسٹری تے کتاباں لکھیاں جابر بن حیان اور 7 سال 6ویں امام دیاں جتیاں چاہندہ رہی میں بسم اللہ کر کتنیاں مجلس ہوندیاں میں امام دے فضائل پڑھدا علم پہنچاونا اپنی جاتے توحید بچانا اپنی جا ایک ہی بادشاہ دا بابا جی معاوضہ پڑھاؤں دے بعد میں نماز دی اگلی رکعت شروع کرا مقام ابوتے میرے بادشاہ موجود ہیں حضرت وہب ابن عمر صحابی ہے نام کیا ہے جی اجے تک کسی نے پتہ لگو سی میں گل کس دی پیا کردا جدوں میں دا لقب دساں پھر سارے نو سمجھ آسی کون ہے صادق آل محمد علیہ السلام دا شاگرد ہے نام ہے وہب ابن عمر بغداد وچ مشہور ہے بہلول ایک ٹھکری ساڈی باؤ جی سرگود دی زمانی چاہتے ہیں پھبری مٹی دے ترٹے برتن دا ٹکڑا اس ٹھکری تے معصوم نے انگشت شہادت نہ لکھے جیم حضرت واب یعنی بہلول نو دیوانہ آکھن والے نو پیغام پہنچاون لگا اور جی سب تو لائق شاگرد ہے امام دا انہوں فقہ جعفر صادق زبانی یاد ہے جڑے قرآن دے کئی علوم تے تفسیر سمیت دسترس رکھ دے امام بیٹھن مقام ابوتے وہب دی زندگی نو بغداد وچ خطرہ ہے جڑے بندے بیدار بیٹھے ہو وہ ٹھیکری اٹھا کے اتے مولا صرف لکھے جیم تفصیل کوئی نہیں مدینہ چو بادشاہ ٹھیکری ہوا دے حوالے کی تھی تلگن گرد نواد مجمع ہوا دیا لہران تے سفر کردہ امام دا پیغام نامہ ہو امام دے غلام دی جھولی اچایا بھائی کیا بات ہے لفظ جیم یاد روے دیوانہ بھول کے بھی نہ آکھنا جھولی چو اٹھائی ان جن پڑھایا امام آئی انہوں پڑھن دی ضرورت تے کوئی نائی اے امام دا ایک جیم اچ پیغام آئی حاکم وقت تیری زندگی نو ہے خطرہ تو کوشش کر آج دے بعد اپنے ہوتے اس جیم دے ذریعے جو دل لاکھی او کیفیت تار کر لے تیا اپنے ہوتے او کیفیت تاری کر لے جیم تو جبل ہی بن دے پہاڑاں تے ٹوروائیں تیری مرضی جیم تو جلا وطن ہی بن دے بغداد چھوڑ دے تیری مرضی
آخری بات جیم تو جنون بن دے اپنے اتے جنونی کیفیت تاری کر لے او تیری مرضی تیسری صلاح پسند کر کے او ٹھکری زمین دفن کر کے اپنے اتے جنونی کیفیت تاری کر کے وہ اپنی زلفاں کھول کے گلیاں ٹر کے لکڑی دا گھوڑا بنا کے ٹر کے دشمن دے بوئے تے ودا دے بھول نہ جاونا علی حق کے با جماعت بولنا سب بولنا ہے دری آل میں بسم اللہ ہے دین محمد مصطفیٰ دا بہت بڑا عالم کیفیت جنون تاری کر کے دشمن دے دروازے تے ولایت علی دا پرچار کرن والا وہ بھی صحابی 6ویں امام دا شہر بغداد تخت تے بیٹھے ایک سرکاری قاضی رکھے ہوئے سے وہ قاضی باندھا ہے ہر ویلے دربار وچ وہ مفتی بھی ہے قاضی بھی ہے بابا جی فیصلے بھی کر دے فتوے بھی دے ہندوستان دے ایک شعبدہ باز جادوگر وہ پہنچ گیا بغداد بھئی پوری توجہ روز نہ پڑھی جاون علی مجلس وچ بار بار اکھ نہ پوندے جو توجہ جڑی روز پڑھدے ہیں نا جی تو نظبر ہوندی ہیں تہاڈی ویسے 2 منٹ توجہ ہٹ بھی جاوے تا وہ گل آپس وچ رل ویندی چونکہ یہ مجالس اسی روز پڑھدے نہیں اس وجہ تو میں پیچھے ویکھدے بائی نو آکھے توجہ کرو تے میں گل کراں شعبدہ باز جادوگر ہے مذہب ہندو ہے وہ بابا جی پہنچ گیا بغداد دی جامع مسجد دے گیٹ تے اندروں سرکاری تنخواہ دار ملا علامہ اقبال بڑا عرصہ پہلے تعارف کرا گئے بکتا ہے ہر دور میں ملا ہے اس کا دھرم روپیہ اللہ دی حجت دے خلاف فتوے دے منالا جامع مسجد بغداد دے ممبر تے بیٹھے تے آ گیا جادوگر اس بغداد دے بندے اکٹھے کر لے مسجد جو نکل دے نمازی بھی بھائی جی باؤ جی وہ ساتھ لے باؤ نزاکت شاہ جی انہیں بندیاں نو اکٹھا کر کے اسا کہ ہاں جی جیڑا کسی چیز نو بناوے وہ ہندہ ہے اس دا خالق تو سا مسلمانہ دے ایمان ہو کہ جی بالکل جیڑا بناوے خالق ہندہ ہے اس بابا جی ایک اپنے سامان چو ایک شیشی کڑی بغداد دی گلی چو مٹی چاہی اس مٹی دی چھوٹیاں چھوٹیاں روڑیاں بنائیں اور روڑیاں سٹیاں شیشی چ اس نو کیتا بند لوگاں دے سامنے جدو دوبارہ ڈھکنا کھولیا تو بچھو بھئی پوری توجہ وہ بابا جی بچھو ٹور پہ بندے آگے دی پچھو پہلے موجود آن اس بابا جی دوبارہ شیشی رکھی بچھو واپس وہ جدہ واپس شیشی ٹور گئے اس ہونا کیا دی غور نال ویکھو اس کوئی شے ہے انہاں کیا نہیں اس آگے دا مطلب ہے نن خلق بھی میں کیتا ہے فنا بھی میں کیتا ہے چلو تو آڈی تسلی ہوئے تو میں دوبارہ کر دیں ہون بابا جی ہر کسی نے شیشی وکھا کے پھر روڑیاں چاہ کے وہ مٹی دے چھوٹے چھوٹے ٹکڑے ہون آپ نہیں سٹے ہون بغداد دے بندے بلائے فلاں تو بھی آ بھائی فلاں تو بھی آ بھائی وہ آگے ہاں جی وچو خالی انہاں کیا جی خالی مٹی وچ سٹو جی سٹو ڈھکنا بند ہے جی کچھ دیر بعد وہ پھر نظر دا دھوکا توجہ رکھ وقت نہیں میں اتنی تفصیل پڑھا دوبارہ کھولی بچھو پھر زمین تے ٹر پے اس آگے جی ہون تے منو میں خالق ہاں انہوں نے جی اسی من نہ سکتے جی اندر ان ساڑھے علامہ صاحب تے انہوں نے لے آنے جی وہ تو آنی دا جواب دے سا وہ اندر گئے تے مولوی صاحب بیٹھے ہیں ممبر تے انہوں نے کیا مفتی صاحب قاضی صاحب وہ جناب باہر آئے ودا ایک ہندوستان دا بندہ تے وہ آدھے میں ہاں خالق پہلے تو آیا انہوں غصہ بگلا اولا والا قوت ہے شرک کریں دے رہے تسی سن دے رہے انہوں آگے جی صرف سن دے نہیں دے رہے وہ آدھے جی اللہ میں ہاں خالق میں ہاں سامنے مٹی چاہن دے تو اس دے حشرات بنا کے زمین ٹر چھڑیں دے تے آدھے منو انہاں دا خالق میں ہاں مولوی صاحب دا غصہ اتھا ہی ختم ہو گیا لگے گالے میں سوچن کن وقت چاہی دے میرے خیال پیچھے رہ گئے میں سوچن واسطے وقت چاہی دے تو ذرا اتھے اولا بناؤ تے میں ایک واری انہیں چوری چوری مسجد چوں نکل جاواں بات ویندے ہیں گھر تے کوئی سوچ دیاں کوئی جواب لب دیاں تے اللہ کرے سی کوئی نہ کوئی جواب کداؤں نہ کداؤں آوے سی مولوی انہیں بندیاں دا اولا لے کے ٹر گیا محلے چ
جیسے روح ویسے فرشتے، جیو جی مفتی آئی اگو وہ جی خلیفہ آئی، اے او نسل ہے جی دے خلیفے کول گئے ان بابا جی دجلہ دے کنارے دے کسان تو نہ کہ دریائے چاہے طوفان تے ساڑی کپا دا نقصان ہو گئے سن سرکاری ٹیکس معاف کر، او جلاد نو آکیا چاہو سوٹے تے نہ کسانہ نو سوٹے مارو، اے کپا کاشت کیوں کریں دے نے اون کاشت کریں دے، اے ہائی ماشاءاللہ خلیفہ صاحب جنہوں یہی پتہ کوئی نہ ہی بھئی اون کاشت ہوں دیئے، جیسی روح ویسے فرشتے خلیفہ کول گئے اسا کیا جناب بندہ آگے ہندوستان ہی چون تے او تا سامنے موعظہ بھی کھائی کھلے دعا دے میں اللہ منو تے اے جے ساڑھے کول جواب نہ ہویا تا انہوں اللہ مننا پوسی، اسا کہ کوئی گل نہیں ان کریں دیا رات دے انیرے چ فوجی بھیج کو انہوں قتل کرا دینے نہ ہو سی نہ رولا پوسی، اسا کہ جناب اس وجہ تو جنگ چھیڑ ویسی کافر ہور طاقتور رو ویسے نو اکثر مسلمانوں کول جواب کوئی نائی، اسا کہ وقت کے کری اللہ من لوی، اسا کہ اللہ ہی نہیں مننا تے مرامنا ہی نہیں کوئی طریقہ، اسا کہ وقت طریقہ ہی کوئی بچ دئی جی میں وڈے کریں دے ان انہیں کر ضرورت دے ویلے سر جھکا کر علی دے بوئے تے جا، شاباش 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 شاباش، بسم اللہ کرا زندگی دراز ہوئے جی میں وڈے آتے ہیں علی نہ ہوندہ، یا علی علیہ السلام وہ جتھے پھس دے ان بلا علی نو لیندے ان دنال وطے بھی آدے ان علی نہ ہوتا تو ہم ہلاک ہو جاتے، ہلاکت تو بچ نہیں تاج علی دا پتر موجود ہے، بندہ بھیج مدینے میں بلوا نہیں تدین بھی گیا تخت بھی گیا خلافت بھی گئی دولت بھی گئی، بابا جی ایک دستہ فوجیاں دا بھیجیس انہوں نے آکے جتھے بھی ہومن انہوں نے بادشاہ صادق نو باقر العلوم دے پتر نو آکنے جلدی بغداد آؤ شریعت خطرے چھے، امام ابو عبیہ کے جان دے جو کیوں پہ آندے وہ رش و قافلہ پہنچ گیا، بادشاہ شایان شان سواری سوار ہوئے، نال اپنے کئی شاگرد کئی غلام لے اور جی کئی دن دے سفر دے بعد پھر جمعہ دا دن آئی، پھر نماز مسلمانہ دی مک گئی آئی، جدوں اللہ دے دین دے وارث دی سواری بعد از ادائیگی ظہرین باب بغداد تو شہر بغداد ہی داخل ہوئی، بھئی پوری توجہ، سرکار فرمایا میں آرام بعد اچ کرساں پہلے دسو کتھے جڑا دے میں خالقاں، بھئی پوری توجہ رکھنا، انہاں کے جو مسجد دے دروازے تے، اچھا ان فطرت دی گل ہے کوئی بندہ تلگانگ دے چوکی شوب دا بھی کھامن لگ پوے تے بازار ہوئے لوگاں دی گزرگاہ ہوئے اتھے بابا جی راش بڑھدا ویسے ایک دوجے نو ہٹے سن میں بھی ویکھن دے کے پیا کر دے اور راش وددا گیا اون نویں گل آئی بغداد والے واسطے مٹی دی روڑی زمین تے ٹکڑا سٹ دے تے بچھو پیدا ہو ویندا ہے ہر کوئی ویکھن واسطے، اجے وہ بندے اکٹھے ہیں آدھ چ آئی اشور ہویا رستہ دیو محمد دا وارث آ گیا، روز ماحول مجلس دیں ہوندہ نہیں بھائی جان میں بسم اللہ کرا بابا جی پوری توجہ ہی فرمائے سو نوکر راستے دعا بھی کر سو، شور مچیا رستہ بنیا شایان شان طریقے نال خرامہ چل دے ہوئے، بادشاہ قریب آئے دروازہ مسجد تے کرسی پیش ہوئی، علم رسول دا وارث دستار رسول دا وارث ممبر رسول دا وارث آکے کرسی تے براج ماں ہوئے تے سرکار فرمایا ہاں بھی کون آدھے میں ہاں خالق حشرات دا، وہ باقیاں دا ہلے ہویا ہی رہی اٹھے ہو سکے جی میں ہاں، سرکار فرمایا کر خلق، وہ پھر وہی طریقہ ہم اس کو چھپے ہوئے حشرات ہوندے پہلے تو وہ مٹی دیا روڑیاں ویچ پا کے وہ بڑے طریقے نال بوتل نو بند کر کے زمین تے سٹے ہو سکے جی ویکھو ہائی مٹی میں تلے سٹے ہے بچھو بن گئے، سرکار فرمایا تو دا خالق ہیں جی خالق ہاں، معصوم فرمایا خالق نو مخلوق دی نفسیات دا بھی علم ہوندا ہے، ضروریات دا بھی علم ہوندا ہے، وہ دے نقائص دا بھی علم ہوندا ہے، وہ دی خصوصیات دا بھی علم، اگر تو ہے خالق 10 انچ نار کتنے واہ بھائی واہ انچ مادہ کتنے دوسرا تو جو خالق ہے خالق نو تا پتہ ہوندا ہے زندگی کتنی ہے 10 انچ کہیں کتنا زندہ رہنا ہے، جے جاگ دے بیٹھے ہو تا اجاؤ ہندوستان دے جادوگر دے چہرے تے شرمندگی دا پسینہ لاندا پی آئی، علی دا پتر مسکرا کے آدن چلو اے تا شرمندہ ہو گیا میں تو ان حکم دینا نر الگ ہو جاؤ مادہ الگ ہو جاؤ، کیا بات ہے بھائی،
بند ہوتا ہی نہیں۔ اس جگہ پر ذکر ہوتا ہے سلطان وجود کا، اللہ بھی شریک ہوتا ہے۔ غل ہو اللہم صلی اللہ محمد۔ بڑی زندگی دراز ہو جائے، راضی رس ہو، وقت مکمل ہو گیا۔ برآمدگی بھی ہے بات سمداری۔ اتنی دشمنی آئی نہ فضائل نال، اتنی لوگاں نو دشمنی آئی علی ولی اللہ نال، جو علی دے بعد علی دے دا پتراں چوں کہیں دے سا آپ پہ نہیں مکے، کوئی زہر نال بابا جی، کوئی تلوار نال۔ توڑے پیاج بہت زیادہ پڑ گیا، وقت نہیں بچے۔ موضوع بابا جی شاید میں پورا نانگ، بیٹا ذرا تھوڑی دیر آرام نال بیٹھ جاؤ، میرے بیٹے تھوڑی دیر آرام نال بیٹھ جاؤ، مصائب پہ ہو۔ اندر باہر والے آزادار کہیں دے مقدر زندان، تلوار، زہر۔ پاک نبی دی دکھی تھی دے بعد بابا جی 11 امام چوں جیڑا امام پاک بطول دے دکھاں نو بوں رننے، او دا نام ہے جعفر صادق۔ میں صدقے ہو سب تجا پاک سیدہ دی ازاداری بھائی جان 6ویں امام دی سنت، کروڑ زندگی قربان، اور پھر دادی نال دکھاں دا بھائی وال بھی ہے۔ میں کچھ دکھ پڑھنے بعد 8-10 منٹ دی مجلس ماتمداری ہوئے، نماز تک مک جاوے، راضی رمنا، زندگی باقی مفصل میں عرض کر دے سا۔ دکھ ادن شروع ہوئے جدہ 7 سال دی عمر اچ بابے نال گئے شام، سیدات وڈی ہائے قبول 90 ہجری اچ باقر العلوم دے نال امام جعفر صادق گئے شام، پھر ہاتھ نپ کے پتر دا امام محمد باقر اس بازار اچ لے گئے۔ توڑی ہائے دی قسم یہ جتھوں علی دیاں دیاں بہوں اوکھیاں گزریاں، ایک ایک قدم تے باقر آدھے رہے صادق بچڑا یاد رکھیں اے ہی تیری دادیاں دی قتل گاہ۔ میں بسم اللہ کراں، بڑا کمال روحانیت والا مجلس دا ماحول ہے۔ میں توڑی توقع تو جلدی بابا جی مضمون نو سمیٹن دی کوشش کرنا، زندگی رہی توڑے تو دعا لون واسطے کدی مکمل ضرور سنے سا۔ بابا جی بازار مکہ 7 سال دا ظاہری سن، بازار مکہ پتہ نہیں کون ہائے کر سکسی کون نہ کرسی، دربار ہائی قریب تے امام جعفر صادق بابے دا ہاتھ نپ کے آکھے بابا تھک پیاں، میری 1000 زندگی قربان، میری 1000 زندگی قربان۔ متھا چوم کے آدھے نا آسان گزرے لگ دیں کچھ گھنٹے تے توں تھک پہ جیڑے بازار چو گزر دیں کچھ گھنٹے توں تھک پہ تیرے ہاتھ آزادن، توں پیاسا کوئی نہ ہے تو پانی پیتو ہے ایو بازار آئی میرے نال بابا ہی ایک رسی چدوں میں پیو پتر قیدہ سے بابے دے گلے چ توک آئی، اس توک دی رسی میرے گلے چائی، بابا کمر سدھی کرے آ میریاں تلیاں پٹی ویدیاں۔ واہ بھائی واہ، اس حالت ہے جتھے توں 2 گھنٹے جو میرا لال گزر آئے سان لگ گیا نا 48 گھنٹے کہ ہائے کر لو۔ فرمائیں دینا چھا تھک جو پہ آئیں تا آ کاٹ سائی بندہ جمعہ شیعہ گھر ہوئے صادق امام دے جنازے تے آگے تے اجے ہائے نہ کیتی ہوئے۔ ایک دفعہ میں نے ویکھے وات ہائے جانے شام والی سین جانے جنازے تے آئی ہوئی مدینے والی مخدومہ بی بی جانے بابا جی تھک کے سائی کڈن واسطے مکے بازار دے باہر دیوار نال کنڈ لائی 6ویں امام تے 5واں امام غش کرن لگ گئے۔ ٹیک چھوڑ کے اٹھ کے آدھن بابا اس دیوار نال لگ دے کوئی دکھا بوں وڈا جیڑا تو آنی یاد آ گیا تے توڑے وین بلند ہو گئے۔ بھائی جان کردہ عمران بھائی تلگنگ دا مجمع آئے میں آکھاں ستر پیر حبیب شاہ جی ذکر دی قسم امام صادق دا متھا چم گیا دن تو تھکے نا تین سائی کڑنی آئی تو کنڈ لائیے دیوار نال ای ہو جا آئی میری دادی تھک بھئی آئی میرے بابے آکھے آئی پھوپھی سائی کڑ لاؤ سائی کڑن واسطے کنڈ نہیں پیشانی دیوار نال لا بیٹھی آئی
واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ، تھوڑی سمجھ نو سلام ہے۔ پھر باقی زندگی باقی، ملاقاتاں باقی۔ بابا جی چھواں امام میں دو دکھ یاد کر کے ہر ویلے روندے ہیں۔ ایک دادی دا دربار، دوجی دا بازار۔ مومنہ واسطے حکم ہے اسے بادشاہ دا، اولادی چو ایک دی دا نام میری دادی دے نام تے رکھو، خالی ولی ہوئی دے نام تے نام رکھ کے پھر احتیاط کرو نہ کدی اس دھی نو جھنک دے وے آئے، نہ کدی اس دھی نو تماچا مارنا۔ مدینہ چ بہ کے امن نال جیڑا نانے دا دین بیٹھا سی کہندا ایو دے دروازے تے ڈھلی رات لے مسلمان اگ لے کے آ گئے۔ اس دکھے چ بھائی والے پاک دادی دا، میں بسم اللہ کرا تاں دادی نو ڈھیر رو آگ مسلمانہ ایک واری نہیں ترائے واری لائیے۔ جماعتی ثانی تو ہون تک تو لگاتار مسلسل سن رہے ہو، پہلی آگ لگی ہے مدینہ نبی دی دی دے دروازے تے۔ بابا جی اس آگ دے بعد صرف دروازہ نہیں، بی بی دے گھر دی دیوار ہی ڈھہ گئی۔ اور تسا ہمراہ گواہی دے سو قبلہ آغا علی حسین کمچ مجلس پہ پڑھ دین بھائی جان پتنی کتنی دیر ازادار اس مجلس دے بعد بھی حرم میں رون دے رہے۔ انہاں ایک لفظہ کیا علی دی غربت اس تو وڈی کے پڑیے، مسلمانہ دھکا دیتا دروازہ نہیں دیوار ہی ڈھہ گئی۔ کئی دن تک کپڑے دی دیوار بنا کے علی دھیاں دا پردہ بچائیں دا رہا۔ میں صدقے ہو جاواں میری ہزار زندگی قربان ہو جائے۔ بابا جی اے آگ بے شک اوکھی آئی، اے آگ بے شک اوکھی آئی، مگر علی موجوداً، حسنین موجوداً، شہر مدینہ آئی، ہاشمی موجوداً، آگ بھی بجھ گئی، پردہ بھی بن گیا۔ دوجی آگ لگی آئی جنگل جتھے نہ کوئی بجھاون اللہ تلا گنگا لے نہ کوئی پردہ بناون اللہ تے وات تریجی آگ لگی ہے مدینے چ ڈھلی رات تہجد دا مصلی۔ حضرت امام جعفر صادق نماز شب بیٹھے پڑھ دے آنی یا مسلمانہ دروازے تے آگ لا چھوڑی۔ تلا گنگ والے جے ہائے کر سکو تا آگ صرف دروازے تے نہیں، امام دے گھر نو چواں پاسے آگ لائی نے۔ یا آجا ایک قدہ بندہ راندہ ہوئے تا بھائی جان میں انچ پڑا آگ انج لائی نے جو میں شام غریباں کربلا لائی آنے۔ اللہ نہ کرے ڈھلی رات لے کسے شریف دے گھر نو آگ لگ جائے۔ بابا جی شریف پہلے پردے داران دے پردے بچیں دن۔ میں نے قرآن دی قسم امام صادق دے ایک ہاتھے چ قرآن موڑے نال دھیے۔ آفرین مرحبا اجرکم اللہ اجرکم من السیدہ۔ پھیل دی آگ جدہ حجرے دے دروازے تے پہنچی، اس لے دیاں نو برکے کرا کے ہائے کر سکو تا نوہاں نو نال رلا کے جل دے ہوئے گھر دے باہر آکے امام گلی تے بے کے حسرت نال آگ نو ویکھنا شروع کیتا۔ پتر صحابی مومن بھائی جان آگ بجھاون لگ گئے۔ تھوڑی دیر گزری بابا جی اجا پورا دروازہ نہیں جلے آتے، آگ بجھ گئی۔ حق بندائی جدہ آگ لگی آئی ڈیر رومنا جدہ آگ بجھی ہے دیوار نال دھیاں بہا کے ماتم شروع کی تنے۔ او میں صدقے ہو جاواں میری ہزار زندگی قربان ہو جاوے۔ بابا جی ساردہ ماتم امام دی سنت ہے، ہائے کر کے رومنا چھویں امام دی سنت ہے، ہائے کر کے ماتم کر کے امام رومنا شروع کیتا۔ ایک مومن لگے ودے پیر چمکیا دے مولا آگ بجھ گئی، توڑے گھر دیاں دیوارہ نہیں ڈٹھیاں۔ بابا تو مولا توڑی اولاد محفوظ ہے، توڑے پتر محفوظ ہیں، مولا روندے کیوں؟ تری دیواری آکے اس پتر محفوظ اولاد محفوظ، آگ بجھ گئی امام اگے تو ڈیر روکیا دن میں کوئی اس آگ نو رویاں۔ مولا تے کیڑی آگ نو پیرون دے فرمایا آج لگی آگ تسا مددگار آ گئے، میرے پتر موجودان، میری اولاد محفوظ ہے، اوہ میری دھیاں میرے پوترے میری نسل دیوار نال بیٹھے ہوئے۔ میں روندہ اس آگ نو پیاں جیڑی لگی جنگلے جائی بجھاونا لہا کوئی نہ۔ میری نسل دے سیدزادے تے سیدزادیاں انج تقسیم ہوئے ان جو میں نمازی دی تسبیح دا دھاگا ٹرٹدا ہے۔ میں اس ویلے نو یاد کر کے پیا رونا جدا میری جادی جنگل چ پھرا دے یتیم ودی لبدی آئی۔ مرحبا مرحبا اجرکم اللہ اجرکم من السید اجرکم من الحسین۔ 148 ہجری
میری 1000 زندگی قربان 148 ہجری بالکل شبی برآمد پہ کرنا، اس تو زیادہ ہوں پڑھنا حق نہیں بنتا، ماتم داری ہے، لنگر ہے، اللہ دی نماز دا ویلا ہے۔ منصور دوان کی بلوائے بغداد، بابا جی چاند مہینے رکھے اس قید، ہون بھی کتاب میرے نال ہے جی، انہاں چاند مہینے دی قید اتنیاں تکلیفاں دیتیاں نے جو بدن دا گوشت مک گیا۔ میں صدقے ہو جاؤں، جدہ امام بہن کمزور ہو گئے نا، بانی مجلس اللہ تیری زندگی دراز کرے، حاضری قبول کرے۔ وقت ہوندہ میں باؤ جی پورا گھنٹہ مصاحب پڑھ سکتا اس موضوع تے، ہن بالکل نتیجہ پہ پڑھنا۔ ایک سواری تے سوار کر کے نال ایک خط لکھی اس، وہ ابن سلمان نامی مدینے دا بے حیا گورنر، میں اتھو پہ بھیجے نا حالت نبی دے پتر دی کمزور، تو مشہور کر دے ڈاڈا بیمارے، ایک خط دے نال میں پیا بھیج داں زہر، توڑی حیاتی ہوئے بھائی۔ جدہ مدینے پہنچے کسے طریقے اے زہر نبی دے پتر نو دیوا میں، آفرین مرحبا جرکم اللہ۔ جدہ زہر مل ونجے وقت اعلان کریں بیماری دی وجہ تو ٹر گیا، ان قرآن دی قسم ہے جندہ گوشت قید کھا گئی آئی۔ جدہ وہ پہنچے نا بابا جی مدینے، کھجوراں چ ابن سلمان زہر ملوائیے، ہائے کر سکو تبا جی ایک دکھ میں پڑے تے میں بڑا رنا۔ مدینے دے مسلمان عید دیا خوشیاں پہ کر دیا نا، 14 دیہاڑے پہلے عید گزری ہے نا، پیر حبیب شاہ جی عید دیا خوشیاں بڑا رو لیا نے، انہاں مضمونہ تے بابا جی مجمع ہائے ہی نہیں کر دے، سوچ دے راندن ذاکر کے پیا پڑھ دے، تلگنگ والے بڑے روئے لوگ پہ کر دے عید دیا خوشیاں۔ جدہ تیجی واری عید دیا خوشیاں سیدزادیاں دیا مقامن واسطے، عید دی نماز دے بعد کھجوران دا تحفہ بنا کے وچ زہر ملا کے شیعہ دے 6ویں امام نو دیوائی نے بابا جی 14 دن زہر دا اثر دیا۔ آج ہے 14 شوال، آون علی رات اس بادشاہ دی ظاہری زندگی دی آخری رات، بابا جی اس دی مغرب دی نماز دے بعد گھر دی حویلی آ کے زمین تے بہ گئے، تے اپنی ایک چھوٹی تھی جہندہ نام بھی دادی دے نام تے رکھیا نے تے پیار بہن کریں دیا نے، انہوں کول بہا کے سر چوم کے آدھیا نے اس وجہ تو آدم میرے سینے تے سمن دی آدھی نہ ہوئے، آج دے بعد نہ تین میں لبنے نہ میرا سینہ لبنے۔ ہائے کرن والے کیوں بابا؟ فرمایا میں مل گئی آئی زہر، آج ہے میری زندگی دی آخری رات۔ بابا جی دی بابے دی جھولی چھوڑیے، ایک ایک براد دروازے تے ویندیے، آدھیے مسلے چھوڑو آؤ نہ ویکھو ساڑھے بابے نو کون مرے داریا، ویکھو صاحب آفرین مرحبا اجرکم اللہ۔ بابے دے منہ چو لڑدا خونے، بابے دا بدن کم دے، اللہ جانے میرے بابے نو کون مار دریا۔ امام دوڑے حضرت موسیٰ کاظم بابے دا سارا جھولی چ پائے، سار جھولی چ پا کے متھا چوم کے آدھن بابا طبیب بلاواں، ہاولے ہولے آکھیا نے میرا علاج ممکن نہیں۔ بابا جی دھی دا سن آئی چھوٹا، جدہ امام فرمائے نا توڑے دادے فرمائے نا جو میرا علاج ممکن نہیں، چھوٹی بچی سمجھے شاید ساڑھے گھر رچ دولت گھٹے، علاج دا خرچ چوکھا ہو سی، ایدہ تالے ہوں کوئی سالہ دی موسیٰ کاظم دی دی جلدی نال حجرے چاہیے کنہ چو دور لہائے نا، واتوار گھر دیاں پردے داران ودیا دیئے، میں امام دی دھیا میں امام دی بیڑا، شام دا ویلے توڑی منت کر دیاں، جتنے مطابق شریعت دے زیور لے میں توڑے کولو منگن آئیا، منگن دی دیر آئی بابا جی ویڑے دیاں سیدزادیاں کول جتنے زیوران موسیٰ کاظم دی بہن دی جھولیے چاہے نا، جتھے بابے دا سار جھولیے کاظم پائے آئی جھولی بناؤ کے سامنے آئیے، کولاؤ کیا دیئے ویروں نے لے وانج بہنہ دے زیور لے آ طبیب کرا بابے دا علاج۔ مرحبا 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 اجرکم اللہ، مرحبا اجرکم من سیدہ۔ تڑپ گئے امام جعفر پتر دا ہاتھ نب کے آدھن زیور جلدی اندر رکھ، میں برداشت نہیں کریں دا میریاں دھیاں دے زیور تے غیران دی نگاہ پہ جاوے۔ آفرین بھائی آفرین مرحبا اجرکم اللہ۔ بابا جی ایو رات شروع ہوئی، ایو ویلا گزری آئے، 15 والی رات شروع پہ ہوندی آئی، پترانو آدھن سہارا دیو،
میں نے ایک واری مصطفیٰ دی مزار تے لے جاؤ او ہائے کرن والے لے آئین پتر نبی دی قبر نیڑے آئیے آدن تساں اتھائی رک ونجو میں محمد نال کچھ کلیاں گلاں کرنی آنا آئے کرن والے پتر پیچھے رک گئے صحابی ہٹن لگ گئے بابا جی اٹھ دے باندے صادق امام محمد مصطفیٰ دی قبر تے آگے آدن نانا پتر نو زہر مل گئی ہے نانا میری زندگی دی آخری رات کل موسیٰ کاظم جنازہ لے آوے قبر دی جا ضرور دے ہوئے اچھا گل نہیں مکی یا قبر جل لائے محمد آدن نہ لے آون دے ہوئے دے جنازہ اگے ہے کایا بینا تیر مرحبا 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 عظم اللہ حجورکم اور میں صدقے ہو جاواں آجا نانے تو قبر منگ دے پیان بھائی جان یا کچھ فاصلے تے ایک غربت والی قبر کمبن لگ گئی ختم ہو گئی میری مجلس تابوت پاک بابا جی کس پاس سے واسی اس پاس سے اگر برآمد ہونا ہے اگلے 1.5 منٹ بعد تابوت برآمد کرنا اتنا ہی بھائی جان میں پڑھنا ہی جتنا میں پڑھ لیا کم دی قبر ڈٹھی آدن بچڑا سہارا دے او من دادی دی قبر تے لے جاؤ پترا سہارا دیتا ہے آؤ کے قبر تے بہ گئے مٹی چوم کے پیا دن دادی بطول اللہ جانے تواڈی اولاد نال تواڈے بابے دے کلمہ پڑھا نالے انو کیڑی دشمنی آئی پتر نو زہر مل گئی ہے میری زندگی دی آخری رات ہے قبر چومین آئے اگے ان آکھیا نہیں آج تیری منت پائی کریں دیا پترن آکھیں تیرا جنازہ نبی دو نہ لے جاوین سدھا میرے آلے پاسے لے آوین معنال کچھ دیر گلنا کریں دے پیان یسا مکن لگ گئے تھک نہ پہ ہوتا 1 منٹ باو جی میں اور منگدا پتر دوڑے ضرور ہیں مگر پتران دے پہنچن تو پہلے دادی دی قبر تے پوترے دی زندگی موک گئی جنو اگے جنازے ویک ویک کے پاسے تو ہاتھ نہیں جا سکتی او دی قبر دے اتے کہ پتر دا جنازہ تیار ہو گیا پترہ چاہے بابا جی انجے آکھاں قبرستان ہے نا جنت البقیع قبرستان ہے ایک واری قبرستان چو جنازہ چاہو کے گھر لے آئین پائی پترہ غسل بھی دیتا کفن بھی پوایا بنی ہاشم دی تاریخ ہے بلکہ کائنات دی تاریخ ہے سب تو وڈا جنازہ ہے 6ویں امام دا اعلانوں من دی دیر آئی بابا جی لکھاں لوگوں کی گٹھے ہوئن لگ گئے جنازے دیاں قطاراں بنیاں ہوئی آئین یا میت چون رومن دی آواز آئیے موسیٰ کاظم پوچھے بابا کیوں پہ روندے ہو صادق امام آدن ویکھ میرے جنازے چلکھاں ٹور رہا ہے میں اس جنازے نو پیا روندا جاندے کولوں بھیڑا تریجے دے گزری ہیں رو کے آدھیاں ہیں چادر ہویا لمان آفرین مرحبا لے آؤ بھائی بادشاہ دا تابوت میں بسم اللہ کرا آئے کرنے والے بھائی ایک وینڈ پڑھنے وڑا نیاز حسین رستہ ضرور دے تابوت دا استقبال کرو تو سب خوش نصیب ہو